کہ مدرسے دا دروازہ بطول دے دروازے دے برابر ہے. بربادی دا سوچے سی او قدم واسطے اپنا گھر آباد نہیں کر سکدا. جیڑا چاہتا ہے جو میں مدرسے دا دروازہ بند دیکھاں بطول دا دروازہ جلاونا تو یہ مدرسے دے دروازے کو بند دیکھنا جرم برابر. بیٹے اتائیوں یہ ٹور گئے ہو. سوشل میڈیا نال تھوڑا تعلق ہے نا. توجہ ہے میری کو تھوڑا جتنا اپنے آپ مضبوط کر. جیڑا آل محمد دے فضائل گستاخی کرے ان کو ممبر تے روک. نہیں میں گل غلط کھڑا کرے نا بھائی. مولویاں دی فضیلت بیان کرنا ستے تو زمانہ جس نہیں ایمان نال تو دسا مدرسے دا دروازہ تے بطول دا دروازہ برابر ہے. اور بول یار بطول دا دروازہ ملک جی ہوئے جتے محمد مصطفیٰ کھڑے ہو کے آگا جی آیت تطہیر پڑھ دیں بطول دے دروازے دے تے فرشتے آنے کائنات عالم دے وچ ہر خیرات بطول دے دروازے تو ویندی پئیے. سمعین محترم انسان دے کشکول مقدر بھائی جان مقدر دی خیرات در بطول تو ویندی پئیے. عقل دا علاج کر حیا کر اتنا غلب نہ کر جو ایک ملہ دی خوش آمد دے وچ تو ملہ دے دروازے کو بطول دے دروازے دے برابر قرار دے دا پہ. عقل دا علاج کر ای دروازے تو فسق فجور ہے بطول دے دروازے تے قرآن ہے بطول دے دروازے تے عین حق ہے بطول اس ہستی دا نا ہے جیندہ بوہا کھڑکاوڑ تو پہلے محمد آیت تطہیر پڑھ دے.